مٹھیاں مٹھیاں گلاں اوہدیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں، چھڈ جاندے نیں ساتھ جہانی، مر جان جنہاں دیاں ماواں۔ کتھوں جا کے لبھاں اوہنوں تے کیہڑیاں اوہدیاں تھاواں۔ وس گئی اے اس نگری جا کے اوکھیاں جیہدیاں راہواں۔ لبھ جاندے سپ ساک جہان، پر لبھدے نہیں جے ماپے۔ ٹر جاندے جد جگ توں لوک، فیر پیون لکھ سیاپے۔ قدر جیہڑے نہیں کردے ویوا، اوہ ہردے ساریاں کھیڈاں۔ رلدے اوہ در در ویکھے تے کھسدیاں اس توں تھاواں۔ مان کرے توں کس دا بندیا، ایہہ دنیا چار دناں دی۔ ہردا ہردا ہر جائیں گا، جد پیندی ہار دناں دی۔ لنگھ جاندے جد ویلے یارو، فیر یاد ستاوے ڈاڈھی۔ مڑ نہیں آؤنے لنگھے ویلے، دس کیویں موڑ لیاواں۔ باپ مرے جگ ویری ہوندا، تے ماں مرے گھر ویلا۔ ٹر جاندے جد دوویں ویوا، تاں اجڑ جاندا اے میلا۔ باپ ہووے تے چھت سلامت، ماں دے نال بہاراں۔ مٹھیاں مٹھیاں گلاں اوہدیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ لبھ لبھ تھکیا رب نوں بندیا، کیوں وڑ وڑ وچ مسیتیں۔ رب دا روپ سی گھر دے اندر، کیوں اس دی قدر نہ کیتی؟ رہیا بندیا توں دم دم غافل، کیوں لوکاں دیویں متاں؟ قبریں لٹیاں وی دین دعائیں، قبریں لیٹیاں وی دین دعائیں، ایہو کردیاں ماواں۔ لکھ لکھ واری صدقے جان اوہ اپنے بچیاں تائیں، خوش ہون ویکھ خوشحال انہاں نوں، اپنی خبر نہ کائی۔ نیرے نیر سویر بھل جاندی سی، ایہنوں بچیاں دا دکھ کھاوے۔ بچیاں لئی ویکھیاں اس نے اوہ لکھاں دھپاں چھاواں۔ جاوے گود کسے دی، ایہہ ہوندی پیڑ انوکھی۔ کہنا سننا ای سوکھا ہوندا، پر سہنی بڑی جے اوکھی۔ کھیڈاں کھیڈ مڑ آون گھر نوں، او دیر نہ لاون کائی۔ چک چک جھولیاں کرن دعائیں، اوہ جگ تے ماواں۔ مٹھیاں مٹھیاں گلاں ایہدیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ بچیاں باجھ گھر سنجا ایویں، جیویں پتیاں باجھ ڈاہلی۔ ملے نہ جے درجہ ماں دا، تے اوہ جان جہانوں خالی۔ گلاں سچ سیانیاں دیاں، تسیں رکھیو وچ دھیان۔ رب پچھانن اوہ لوک، جیہڑے راضی رکھدے ماں۔ مٹھیاں مٹھیاں گلاں اوہدیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ پردے جگ تے رکھے لوک، میں کھول کھول کے دساں۔ مرن بعد قبر ہوندی جے، تے مرن توں پہلاں ماں۔ ایہو جگ دی سچ حقیقت، تے جھوٹ نہ بولاں کائی۔ قبراں ملن نال نصیباں، پر ملدیاں سب نوں ماں۔ مٹھیاں مٹھیاں اوئے گلاں ایہدیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ اکو ذات جگ تے لوکو، جس ایہہ ساک بنایا۔ آدم حوا توں بعد کوئی وی اس توں باجھ نہ آیا۔ اس توں ودھ کی دساں تہانوں، رب نے ایہہ فرمایا۔ ودھ محبت کردا بندیا، تینوں جیویں 70 ماواں۔ مٹھیاں مٹھیاں اوئے گلاں اوہدیاں تے ٹھنڈیاں ٹھنڈیاں چھاواں۔ کھاون بچے تے رجدیاں ماواں، تسیں ویکھو اوہدی شان۔ لکھ جھاگدی دکھ مصیبت، پر بچے اوہدی جان۔ صاحب کتھوں ہر حرف لیاوے، صاحب کتھوں حرف لیاوے کہ دسے اوہدیاں شاناں۔ میریوں ودھ مٹھڑی ہوندی تے بوہڑوں گوڑھیاں چھاواں۔ ایہو ہوندیاں ماواں سجنو، ایہو ہوندیاں، ایہو ہوندیاں ماواں سجنو، تے ایہو ہوندیاں۔